پوچھو نہ لوکا کھڑو جنہ دا ابو کوئی نہیں ہے لکھ تیرے چاچے کولنے مامے کولنے تیرے چاچے تائے کولنے لیکن جو پیار جو باپ نو جفا مارے سینے میں ٹھنڈ پیندی ہے اللہ دی قسم ہے اور کسے نو سینے نال لا کے ٹھنڈ نہیں پیندی ہے ماں دی قدر کرو اینا چٹیاں داڑیاں یاڑے بابیاں دا حیا کرو ایک بار ربو چلا جاوے نہیں لبدا ہے ماں چلی جائے اللہ دوجی وار نہیں دیندہ ہے بندے دی گڈی تباہ ہو جاوے اللہ دین آڑائے بندے دے پتر مر جان اللہ چار چار پنج پنج دے چھڑ دائے بندے دی بیوی مر جاوے بندے شادیاں کر لیندے پورے آڑے دے اندر رہن آڑے جدو ماں جاندی جدو پاپا جاندہ ہے میں بڑے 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 پہلوان ویکھے نے جنہ دی کدی کانڈ نہیں لگی ہے ماں مری ہے پیو مریا ہے لوکاں نو ٹرنا بھول جاندہ ہے لوکاں دے گھراں وچ نیرے ہو جاندے نے تیرے آستے جہنم میں نہیں عرض کردہ سونا ماپی جنت کینج نہیں جہنم کینج میرے نبی نے فرمایا اگر ماں پیو دے نال بد سلوکی کریں گا برا سلوک کریں گا اللہ تینوں جہنم دا بالن بناتے ہوئے اور اگر ماں پیو نال چنگا سلوک کریں گا اللہ تینوں جنت دا راہی بنا دے گا سونیوں کلی جنت ماں دے پیران تھلے نہیں لوکاں سمجھیا صرف ماں دے پیران تھلے جنت ہے نا میں حدیث وخانا ماں آقا دی بارگاہ جی بندہ آیا عرض کردہ سونا لج پالا میں جہاد تے جانا ہے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا ماں پیو جیندے عرض کردہ سونیا ہاں بڑی ماں بھی ہے بڑا پیو بھی ہے میرے نبی نے فرمایا پوچھ کی آیا ہے سونا جدو میں آ رہا سا رو رہے سا میرے نبی نے فرمایا پلٹ جا پیچھے ہٹ جا فَإِنَّ الْجَنَّةَ تَحْتَ أَرْجُلِهِ مَا او کما قال حضور نے فرمایا تیری جنت تیری ماں اور پیو دے پیرا تھلے کیا بات ہے بہت خوب پیو دے پیرا تھلے بھی جنت ہے لوکاں سمجھے صرف ماں دے پیرا تھلے جنت ہے تے مولوی آوے وہ ماں دی شان سنا چڑھتا ہے پیر آوے ماں دی شان سنا چڑھتا ہے کوئی خطیب آوے ماں دی شان سنا چڑھتا ہے نعت خان آوے ماں دی شان سنا چڑھتا ہے اور ابے بیچارے پریشان ہو جاندے نے یار ساڑھا پتہ نہیں کی قصور ہے کی گناہ ہے ساڑھا کوئی نہ ہی کو نہیں لیں گا ماما ٹھنڈیاں چھاواں تے پیو شکر تو پیر ساڑھا کیوں کوئی نہیں ذکر کرتا میرے نبی دے دیوانے حضور نال پیار کرنا ہے اگر کسی بندے نے ویکھنا ہوئے نا کسی تے رب راضی ہے یا ناراض ہے آؤ میں تو نسخہ دس کے جاواں کسی دن ٹائم ہوا تو میں صرف تو 2.5-3 گھنٹے ابے دی شان سناواں کہ ابا کنوں آندے ابے بیچارے نو سمجھے شاید کو پوتری پوترے نو ٹویشن کھال چھتے یا جیڑی ماج نہیں ملدی ہوں وہ ابے تھلے کر چھتے تے ابا بھی بیچارہ فکر ناڑا آندا میرے ہاتھ تے لگی ہے میں تو نہیں بیڑا مل دی تو میرے نبی دے دیوانے حضور نال پیار کرنا لے ابیاں دی بڑی شان جے ابیاں دا بڑا مقام جے انہاں دا مقام سمجھو میرے نبی کریم دے دیوانو عن ابی ہریرہ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رضا اللہ فی رضا الوالد وسخط اللہ فی سخط الوالد او کما قال میرے نبی کریم دے دیوانے
حضور نال پیار کرن والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ آپ روایت کر دینے اوے میرے آقا کریم نے فرمایا اگر کسے بندے نو ویکھنا ہووے دیتے اللہ راضی ہے یا اللہ ناراض ہے اوے بڑیاں گڈیاں ہون تاں وی پتہ نہیں لگدا اللہ راضی ہے اوے بندے دی ہاتھ دے اندر اوے راڈو والی کھڑی ہووے اللہ راضی ہون دی علامت نہیں ہے اوے بندے دا مکان وڈا ہووے اوے تاں وی اللہ راضی ہون دی نشانی نہیں ہے اوے بندے دا بینک بھریا ہووے تاں وی اللہ راضی ہون دی نشانی نہیں ہے اوے جبے کبے اوے دستاراں تاں وی اللہ راضی نہیں ہے سونے اوے اللہ کی راضی ہے میرے نبی کریم نے فرمایا رضا اللہ فی رضا الوالد فرمایا لوگو اوے جدا باپ راضی ہے سمجھ لینا اللہ آپ راضی ہے باپ راضی ہے وے اللہ آپ راضی ہے وے جدا باپ ناراض ہے اللہ ناراض ہے اگر مولوی دا ابا ناراض ہے اللہ ناراض ہے وے پیر دا ابا ناراض ہے اللہ ناراض ہے اگر ڈاکٹر دا ابا ناراض ہے اللہ ناراض ہے اگر چودھری دا ابا ناراض اے اللہ ناراض ہے اگر باپ راضی ہے سمجھ لینا رب بھی راضی ہے باپ راضی ہے اللہ راضی ہے اوے باپ ناراض ہے اللہ ناراض ہے پوچھو نہ لوکاں کول اوے جنہاں دا باپ کوئی نہیں اوے جنہاں دی ماں کوئی نہیں اوے میرے نبی دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو جدوں ماں مردی ہے اوے جدوں بابا مردا ہے اوے بندیاں نو یاد آندا ہے میری ماں رنگا پیار اوے نہ چاچیاں دتا ہے نہ ماسیاں دتا ہے اوے نہ پھپھیاں دتا ہے اوے بندے نو یاد آندیا ہے میری اماں دی جگہ کوئی نہیں لے سکدا اوے میری ماں ہی ہے اوے پوچھو نہ لوکاں کولو جنہاں دا ابو کوئی نہیں لکھ تیرے چاچے کولنے مامے کولنے تیرے چاچے تائے کولنے لیکن جو پیار جو باپ نو جفا مارے سینے میں ٹھنڈ پیندی ہے اللہ دی قسم ہے اور کسے نو سینے نال لا کے ٹھنڈ نہیں پیندی ہے ماں دی قدر کرو اینا چٹیاں داڑیاں یاڑے بابیاں دا حیا کرو ایک بار ربو چلا جاوے نہیں لبدا ہے ماں چلی جائے اللہ دوجی وار نہیں دیندا ہے بندے دی گڈی تباہ ہو جاوے اللہ دین والا ہے بندے دے پتر مر جان اللہ 4-4 5-5 دے چھڑدا ہے بندے دی بیوی مر جاوے بندے شادیاں کر لیندے نے پورے آلے دے اندر رہن والے ہو جدوں ماں جاندی ہے
ओए जदों बाबा जांदा है मैं बड़े बड़े वड्डे पहलवान वेखे ने ओए जिन्हां दी कदी कांड नहीं लगी है ओए मां मरी है प्यो मरिया है लोकां नूं तुरना भुल जांदा है ओए लोकां दे घरां विच हनेरे हो जांदे ने ओए लोकां नूं ओए दिसदा कख नहीं है ते खड़ी वाला बाबा बोलिया मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह ताला अलैह आ फरमांदे ने ओए मां मरे ते मां पे मुके गए वीर मरण वेड़ा वेला तेरे को 70 साल ने बाबे बैठे ने 80 साल दे इन्हां कोल सवाल कर बाबा जी दोतरियां पोतरियां आला हो गया है ओए कदी मां दी याद आई कदी अब्बू याद आया ते बाबियां ने रो पैना है ओए कारी जी ओए किंज दियां गल्लां कर दे ओए कदी मां भी भुली ओए कदी बाप भी भुलिया अज भी मैनू ओए अपने अब्बू दे प्यार अज भी मैनू ओए अपनी मां दिया वफावा याद ने कारी जी ओए जदों अब्बा सिर ते होवे ओए जदों बाप जींदा होवे मेरे ते कोई मुश्किल आनी ओए मेरे बाप ने मैनू सीने नाल लाना ओए थापड़ी मारनी वे पुत्रो ओए खबरां भी ना जे प्यो जिंदा है ओए पहाड़ भी जर्रे हो जाने ओए जदों मेरी मां जींदी सी मैनू दुख तकलीफ होनिया मेरी मां ने हथ चालने मौला ओए मेरे पुत्र नू कदी तत्ती वाह ना लगे ओए मेरे पुत्र दी खैर होवे ओए पूरे आले दे अंदर रहना ओए जदों मां मरदी ओए दुआवां कोई नहीं मंगदा है ओए बिस्मिल्लाह मेरा ला लाया कोई नहीं आंदा है ओए मां दी कदर करो अब्बे दी कदर करो अज मां दा दिल करदा ओए मेरा पुत्र मेरे कोल बवे मेरे नाल गल्लां करे अब्बे दा दिल करदा मेरा मिठू मेरे नाल गल्लां करे ओए मेरा पप्पू मेरे नाल गल्लां करे पर नौजवानों ओए सारी सारी रात डेरियां ते गुजार देना है ओए चौकां विच गुजार देना है ओए मोबाइल ते गुजार देना है ना मां नू वक्त देंदे ना अब्बे कोल बैठे डरो उस वेले कोलो जदों मां दी मंजी पई होनी पुत्र मां नू हलाना है अम्मा बोलना कोई नहीं है पुत्र अब्बे नू जप्पे मारने ले अब्बे गल्लां नहीं करनिया ने नौजवानों अगर किसे दी अम्मा नाराज है महफल चो जाया जे मां दे पैर फड़ लिया अगर किसे दा अब्बू नाराज है जाके प्यो नू जप्पा मार लिया बड़ा सुकून मिलेगा बड़ा
دل نو اطمینان ملے گا اوے ماں تے باپ دی ناراضگی اولاد واسطے نہیں اوے ماں دی قدر کرو اوے باپ دی قدر کرو اے میاں صاحب دے شیر تے راضی ہو جایا جے تے کھڑی والا فرماندا ہے اوے ماں مرے تے ماں پہ مک گئے ویر مرن کنڈ خالی اوے باپ بنا محمد بخشا کون کرے رکھوالے